نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر ان الانسان لفي خسر الا الذين آمنوا وعملوا الصالحات صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نہ درود و سلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین سب سے اولا ہمارا نبی سب سے بالا اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہا ہمارا نبی بجھ گئی جس کے آگے سبھی مشغلیں بجھ گئی جس کے آگے سبھی مشغلیں شمع لے کر وہ آیا ہمارا نبی شمع لے کر کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی اللہ تبارک و تعالی جل شانہ دی حمد و ثنا دے بعد درود ختم الانبیاء محبوب کبریا رحمت دو جہاں شفیع مجرمات حامی بے قصارحت انس و جان سیاہ لا مقام جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ طیبہ دے اندر حدیتاً توفتاً درود و سلام دا نظرانہ عرض کرنے دے بعد نہایتی واجب الاحترام علماء ذی وقار عوام اہل سنت السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ تبارک و تعالیٰ دی حضور عاجزانہ فریاد ہے جنہ دوست احباب نے اس محفل نو سجایا ہے دامے درمے قدمے سکھنے اللہ سب دا آمنا جامنا اپنی بارک اندر قبول و منظور فرما کے ساڑھے سب دے واسطے ذریعہ نجات بناوے اللہ دارین دیاں ساتھ نصیب فرماوے میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محفل ہے تو اللہ تبارک و تعالی جل شانہ دے قرآن مجید فرقان حمید دے جو مشہور و معروف سورہ عصر دے دو آیات تلاوت کی دیاں نے اللہ تبارک و تعالی جل شانہ ارشاد فرمایا والعصر محبوب مینو تیرے زمانہ حسین دی قسم مفسرین فرماؤندے نے اے دے تو مراد عصر دی نماز بھی لیا لیکن سب تو بہترین عصر دا معنی جڑا ہے نا او زمانہ کی تھا تو اللہ تبارک و تعالی ارشاد فرمایا محبوب مینو تیرے زمانہ حسین دی قسم ان الانسان لفی خسر، بے شک انسان خسارے دے وچ۔
اج ویکھو دنیا تے مادہ پرستی دا دور ہے، مال دولت ٹیکنالوجی، اج دنیا ترقی دے نا تے ناد کر دی کہ اساں پیدل سفر کردے سا، پھر اساں سائیکل تے، سائیکل تو موٹر سائیکل تے، گڈی تے، جہاز تے۔ شاید ایک کوئی انسانی کامیابی ہے، ایدہ نا ترقی ہے، تو دوستان عزیز ایدہ نا کوئی کسی قسم دی ترقی نہیں ہے۔ رب سونا جو ارشاد فرماؤندہ ہے محبوب تیرے زمانہ حسین دی قسم انسان خسارے دے وچ ہے، کاٹھے دے وچ ہے۔ اِلَّا الَّذِينَ سوائے اونا لوگاں دے آمانو جنہ ایمان لے آندہ وَعَامِلُ الصَّالِحَاتِ عمل صالح کی تھے۔ اللہ تبارک و تعالی جل شانہ نے کامیاب اس بندے مومن نو فرمایا ہے جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان رکھے تے او دے عمل جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے او دے مطابق ہو، او بندہ خسارے تو بچے گا، او بندہ کاٹے تو بچے گا۔ اگر ایمان اور عمل چنگے نہ ہوئے تے پھر تو میں بھی خسارے دے اندر ہی جانا۔ اس خسارے دا پتہ کدو لگے گا جد اکھاں میٹیاں جان گے، جد قبر اندر رکھیا جائے گا، پھر بندے نو پتہ لگے گا میں کیڑے کام گیا سا تے کی کر کے پیچھا مڑا۔ تو دوستان عزیز پہلے نمبر تے ایمان کس شے دا نام ہے؟ ایمان دی تفصیل یہی دسی جاندی کہ جی اللہ نو وحدہ لا شریک مننا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اور اللہ دے تمام نبیاں اتے ایمان رکھنا کہ اللہ دے سچے نبی نے، جنت اور دوزخ نو مننا، فرشتیاں اتے ایمان رکھنا، قیامت دے دن اتے ایمان رکھنا۔ جی ایدہ نا ایمان ہے، ایدے اندر کوئی شک شبہ علی بات نہیں کہ انہا چیزاں دا نا ہی ایمان ہے۔ لیکن اللہ تبارک و تعالی جل شانہ قرآن مجید فرقان حمید دے اندر دوسری جگہ ارشاد فرمایا، پہلا سپارہ ہے، منافقان اللہ تبارک و تعالی جل شانہ نے مخاطب کر کے ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ۔ اللہ تبارک و تعالیٰ فرماؤندہ ہے جب منافقہ نو آکھیا جائے نا تسی اوہیں ایمان لے آؤ جویں دوجے لوگ کی ایمان لے آئے۔ منافق بھی حضور دا کلمہ پڑھ دے سن، نماز بھی پڑھ دے سن، روزے بھی رکھ لیندے سن، آخرت اتے بھی انہاں دا یقین سی، فرشتیاں نو بھی ماندے سی بھی ہے، جنت دوزخ نو بھی ماندے سن ہے، لیکن اللہ تبارک و تعالی جل شانہ جو انہوں نے فرما رہا بے ایمان اوہیں لے آؤ جویں دوجے لوگ کی لے کے آئے۔ الناس تو مراد قرآن مجید فرقان حمید دے مفسرین فرماؤندے نے چار حضور دے صحابہ کرام دا ایمان جڑا ہے نا او دوسریاں دے واسطے سند ہے۔ ایک سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات، دوسرے سیدنا فاروق اعظم، تیسرے سیدنا عثمان غنی، چوتھے مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ چار حضور دے یار نے جنہ دا ایمان بعد آلے لوگاں دے واسطے سند ہے بھی انہاں ورگا ایمان رکھو تے ایمان قبول ہوئے گا، ورنہ ایمان قبول ہوئے گا نہیں۔ تے اگر انہاں دا ایمان ویکھنا ہے تے او بھی قرآن مجید فرقان حمید اور انہاں دی زندگی تو پتہ لگے گا کہ انہاں حضور پاک صلی اللہ علیہ وسلم نو کیویں منے۔ منافق کیوں ایماندار نہیں ہوئی؟ اس وجہ تو کہ انہاں مدینہ شریف دے اندر جد حضور پاک صلی اللہ علیہ وسلم تے حضور دے مہاجر صحابہ کرام مکہ شریف مدینہ شریف آ گئے تے انہاں نے نا جی ساز باز رکھی مسلمانہ دے نال بھی تے کافران دے نال بھی۔ آپ دے آپ نو عقل مند سمجھ دے سن، سیانے سمجھ دے سن، اسی دوواں کران دے نال تعلق رکھنا ہے، جیڑے غالب آ جان گناہ دے نال رلے رمان۔ تے اللہ تبارک و تعالیٰ نے اس چیز نو نفاق فرمایا، منافقت فرمایا، حالانکہ وہ بھی اللہ نو مندے سن، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بھی مندے سن، جنت نو بھی مندے سن، دوزخ نو بھی، فرشتیاں نو بھی، آخرت دے جان تے بھی یقین رکھتے سی، لیکن ایک کو دنیاوی غرض و غایت دے تحت مسلمانہ نو چھڑ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو چھڑ کے کافران دے نال بھی تعلق واسطہ رکھتے سن۔
اس وجہ تو انہوں نے آکھیا گیا منافق۔ ہن غور کر کے ویکھو وہ کس بنا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نو اگے اللہ تبارک تعالیٰ ارشاد فرماؤندا لوگ آکھدے سن قالوا انؤمن کما آمن السفہاء اسی انج ایمان لے کے آئے جویں آ بیوقوف لے کے آئے معاذ اللہ حضور دے صحابہ کرام نے انہوں نے بیوقوف آکھیا تو اللہ تبارک تعالیٰ فرمایا الا خبردار انہم ہم السفہاء ولکن لا یعلمون اوے بیوقوف بھی تساں جے لیکن تانوں عقل ہاں ایمان ہوئے تے پھر بندے نو عقل ہوندی اگر نفاق ہوئے تے پھر بندے نو عقل نہیں ہوندی عقل اگر ایمان دے تابع ہو جائے تے پھر معاملہ ٹھیک ہے اگر عقل دے تابع بندہ دوجیاں چیزاں کرے تے پھر ہر چیز ہی برباد ہے وہ کس بنا تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نو معاذ اللہ بیوقوف آکھتے سن کس وجہ تو کہ جی ویکھو ایک کڈے اگر انہاں چکل ہوندی تے ہر پاسے آپ دا تعلق رکھ دینا وطن چھڈیا آپ دا مال چھڈیا اولاد ہر چیز چھڈ کے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال مدینہ آ گئے ایتھے نہ انہاں دی آبادی ہے نہ ایتھے انہاں دا کوئی رشتہ دار ہے نہ کوئی گل ہے نہ بات ہے یہ سارا کچھ چھڈ کے آ گئے تو اللہ تبارک و تعالی جل شانہ دسنا چاہندا ایمان اس چیز دا نہ ہے اگر میرا محبوب فرماوے مکے رہو تے مکے رہنا ضروری ہے اگر میرا محبوب فرما دے مکے نہیں رہنا مدینے جا کے رہنا ہے پھر مکے رہن والا بندہ جو رہنا وہ ایماندار ہو سکتا نہیں تو جیڑا مال پیچھے بھجے مال دولت دا خیال رکھے تے پھر کافران دے نال ہر طرح دے تعلق واسطے بھی بنا کے رکھے او دے ایمان اندر شک ہے او دا ایمان کامل نہیں ہے ایمان او قبول ہے جیڑا حضور دے چو صحابہ دے ورگا کسی دا ہوئے تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار جب آپ دا وصال مبارک ہویا تو آپ نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وصیت فرمائی کہ جی میں نو غسل دے کے حضور دے روضہ مبارک دے سامنے میری چارپائی لے جائے جی اتھے حضور دی بارگاہ چرد کریا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق جڑا دنیا تے تو آڈے نار رہا ہے دنیا تو چلے جان تو بعد بھی نار رہن دی خواہش کردا ہے آپ نے وصیت فرمائی اگر حضور دے روضہ مبارک چو آواز آوے حضور دی قبر انور چو آواز آوے تے میں نو ایتھے دفن کریا جے ورنہ میں نو بقیع دے قبرستان چے دفن کر دیا ہن سیدنا ابو بکر صدیق دا ایمان ویکھو کہ حضور دنیا تو بھی چلے گئے نے تو انہاں نو بلایا جائے گا وہ گل بھی سنن گے تے جواب بھی اے عقیدہ ہون سوائے اہل سنت و جماعت دے کسے بندے دے کول ہے لکھ نمازاں پڑھے روزے رکھے جو مرضی کرے سودا ویلا ہے اس عقیدے دی بنا تے جویں اج اساں اہل سنت و جماعت دے لوگ عمل چھڑ گئے نماز چھڑ گئے روزہ چھڑ گئے آج کرنا چھڑ گئے زکات امن کرو پے چاند لم ماشاءاللہ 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 آج سانو ضرورت ہے اپنے آپ نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق زندگی بسر کرنے ساڑھے جلسے کراؤنے دا مقصد ساڑھے جلسے سننے دا مقصد یہی ہونا چاہیے کہ اسا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دین سیکھنا ہے دین سیکھ کے دے تے عمل کرنا ہے اگر ساڑھی فقط یہی گرد و غائط ہو گئی کہ اسا جلسہ سننا ہے زندگی اپنی مرضی نال کرنی بسر تے پھر سونے سودا صاف ہے اللہ دے دربار جو کوئی شے نہیں لگی حضرت ابو بکر صدیق اگر عقیدہ آیا تھی انہاں دی زندگی پڑھ کے ویکھ لے فرض نماز چھڑ انہاں نے کدے مستحب عمل بھی نہیں سن چھڑے اساں تے سارا کو چھڑ کے بیٹھ گئے ایک حدیث مصطفیٰ سن تے میں آپ دے موضوع نو ختم کر دینا ترمذی شریف دے اندر حدیث ہے مشکات شریف دے اندر حدیث ہے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حضور دا صحابیہ گرد کردا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں یہ دسو قیامت کدوں ہونی چاہیے تے اسی حضور جو سوال سی دے مطابق جواب دیں لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھئی تو قیامت دا تے سوال کرنا ہے کہ کدوں ہونی لیکن سانو یہ دس بھی تینوں قیامت دے واسطے تو تیاری بھی کیتی ہو کہ نہیں کیتی ایدہ مقصد نہیں کہ حضور کو قیامت علم نہیں ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 10ویں محرم ہوئے گی جمعہ دا دن ہوئے گا جب قیامت قائم ہوئے گی نہیں دسیا تے سامنے نہیں دسیا وہ بھی میری تواڈی بہتری دے واسطے حضور دے کول علم ہے
اللہ دا حکم ہے کہ اگے دسنا نہیں کسی نے بھی کیڑے سن چ آ جائیں دن وار دس دیو تاریخ دس دیو تو کتے اسی عمل چھڑ کے نہ بہ جائیں بھجے قیامت بڑی دور پئی ہے لہذا سانوں کیڑی ضرورت تھی چنگے عمل کرنے تو حضور پاک نو پتہ ہے سی کہ اپنے صحابی نو فرمایا تو قیامت دا سوال کرنا ہے پر میں تینو پوچھنا بھی تو قیامت دے متعلق تیاری کی تو حضور دے صحابی جواب دے دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے کول قیامت دی ایک تیاری ہے میں اللہ تے اللہ دے رسول دے نال محبت کرنے والا ہوں نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم فرمایا اگر تو اپنی گل دے اندر سچا ہے پھر تینوں مبارک ہوئے تیرا حشر بھی میرے نال قیامت والے دن ہوئے گا تے او حضور دے صحابی فرماندے نے جدو اساں جناب کلمہ پڑھیا جنی سانو خوشی دن ہوئی سی آج اس تو زیادہ خوشی ہوئی ہے کہ دنیا تو چلے جاواں گے جب جنت اندر جاواں گے ساڈا تے ایک خیال سی حضور تو دور ہوواں گے پر مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم فرمایا نا تساں میرے نال ہوو گے حضور جنت دے اعلیٰ ترین مقام دے اندر جلوہ فروز ہون گے اس تے بعد نبیاں دا مقام اس تے بعد سیدنا ابو بکر صدیق دا مقام پھر ترتیب دے نال حضور دے صحابہ دا مقام میں قربان جاواں پھر حضور دے نال کیویں بندہ ہوئے گا مقام تے ایک جگہ تے نہیں بن سکتا ایک جگہ تے حضور دے نال بندہ رہتے نہیں سکتا پھر ایتھو سجنا ثابت ہندائی نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم جنت دے اندر اپنے مرصب دے اپنے گھر دے اندر موجود ہون گے ہر جنتی نو حضور نظر آوندے ہون گے وہ محسوس کرے گا کہ میں حضور تو دور نہیں میں حضور دے قریبا سجنا سوال پیدا ہوندا ہے حضور دا صحابی آخرت دی تیاری نو جناب حضور دی محبت تے جناب منصر کردا ہے کہ یا رسول اللہ کوئی عمل نہیں ایک عمل ہے جڑا تہاڈے نال پیار کرنا محبت کرنا میں صدقے جاواں ہووے حضور دا صحابی تے نماز چھڈ جاوے کدے ممکن نہیں محبت تقاضا کر دیو محبت جناب اے دلیل مانگ دیو جدے نال تینوں پیار ہے جڑا تیرا محبوب ہے آپ دے محبوب دے آکھے لگ او دیاں اداماں اپنا جنہیں او فرماؤندہ یوں میں زندگی بسر کر سونے آساں سارا کچھ پھلا کے بہ گئے جلسہ کر کے دے جلسہ کروا کے جناب خوش ہو گئے نا سجنائے میں کم نہیں بنے گا زندگی برباد پہ کرنے جوانی برباد پہ کرنے سخی سلطان باؤدہ شیر سنتے میرا تقریر ختم آؤ فرماؤندے نے جی میں اسا غفلت دے اندر سو جانے میں سو جانا تے تو سو جانا آؤ فرماؤندے نے جی حضور دے نال محبت کرنے والا ہوں میں حضور دا عاشق ہوں میں پھر کدے غفلت دی نیند نہ سمے پھر تینو کدے رات نو نیند نہ آوے آؤ فرماؤندے نے رے راتی رتی او نیند نہ آوے اتے دن نو رہے حیرانی ہو پر عارف دی گل عارف جانے اتے کی جانے نفسانی ہو کر عبادت کچھ حاصل ہوئی وہ تیری ضائع گئی جوانی ہوں میں قربان انا تو باہو وہ جنہ ملیا پیر جلانی سونا حضور دے ملاد دا پیغام ہے انہوں آپ دے سینے اندر بسال ہے جڑی زندگی بسر ہو گئی اللہ تو معافی منگنی چاہی دی مینوں بھی تو انہوں بھی اگے تو سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت
کرنی چاہیے تو پھر جا کے دوواں جہاناں دیاں خیراں اللہ عطا کرے گا ورنہ دنیا تے بندہ گناہ کردا ہے رزق وادو ملدا ہے یہ مت سمجھے کو میری عبد کمال ہے یہ اللہ دی عطا ہے اللہ نے ٹھل دیتی ہے جنہ چر زندگی ہے مل جائے گی اس تو بعد پکڑ ہے واخر دعواہم الحمدللہ ماشاءاللہ جزاک اللہ